اللہ مالک نو کریے یاد ہمیشہ تے صفت کریے پاک سبحان دی ہن ابن زیاد اپنی فوج نو آکھیا پانی بند کر لے سیداں دا انہاں نو آکھو منی چھڑ دے من دریا فرات دی لام دی شمر کمینے گل غازی مولا نو کیتی تے انہوں کامر چڑھ گی لوڑ طوفان دی مڑ مڑ ویدائے طرف زمین دی تے ول ول ویدائے طرف اسمان دی آدھا سونو بے ایمانا اے 6 لاکھ فوج تو آڈی میں وڈ کے پیرا ہیٹ لتاڑ چھوڑا تو انہوں خبر کائی نہیں ساڑھے ہمت زور تران دی باویں جتنی ہے فوج تو آڈی میری تک نہیں پمدی تو انہوں ماری ودی یہ گھل گمان دی پیر امام حسین فرمایا غازی پٹلا خیمے انہوں لانت پمدی راسی کول جہان دی غازی عباس ہاتھ چوب نو گھٹیا تے روندہ روندہ گیا بائے اتھائی جے ہمت گیا ہی موک جوان دی رو رو کے امام حسین نو آدھا سردار میرے آجدائی نہ تیرے کولوں ولید دے وچ دربار دے بیعت منگیا ہی یہ کدی میں نے چھٹی چا دے دو میں ناندی گنڈی کولو چھیک لیاں ایک زبان دی سردار میرے آموڑی نہ تینوں بیجا روز رسول کریم دفن کرن نہ دیتا تے منجی ہٹا یا یسن امام دی سردار میرے آموڑ ساڑی جوڑی پتران دی ہاں ساڑا حضرت امیر مسلم انہا شہید کیتا وچ کفے دے مینو زارے دس دیئے چھت مکان دی سردار میرے آمور ساڑی جوڑی پتران دی حارس پلیت مار دریا دے اتے نال بے دردی دے کون داریا من وجڑی کھاندی ران دیئے چھے کرمان دی سردار میرے آمور تو چھوڑ دیتا وطن مدینہ میں تینوں آکھیا نگری یہ تیرے نان نبیاں دے شاہ سلطان دی سردار میرے آموڑی نہ تینوں پڑھان نہ دیتی آج مکے دی تے تو کائی نہ ہی منی گال غلام دی سردار میرے آموڑ ہور تیرے گوڑے جبو نو آچا گتیا یہ کدی میں نے چھٹی چھڑے دو میں چٹھی چھڑدہ لکھ چلان دی تے تیری میں منت کرے نہ تیڑے ہون تب بندی چالا وفادار دے بندی بان دی میں بھی آئے تیاری منت کریں دو تھوڑے ہون تب بندی چالا وفادار دے بندی بان دیا بندہ مثال کاچ دی ہویا بجڑا نال ٹھکور دے کھوڑیا کدوڑ جلوے ساٹھ ودان دیا حاضر کائی کا کلمہ دین دا نیکا جنات نو جامڑا لاج تینو سوڑیا اولی مار داؤ تیو کھلیو نیت غلام دی اللہ مالک نو کریے یاد ہمیشہ جے نال قدرت دے کن فرمائے چاہ غازی عباس آکھیا میں نہیں پٹندہ خیمے اے میں نال اپنے ہتھاں دے لائے چاہ پیر امام حسین چپ کر کے ہٹیا آیا وچ خیمے دے زارو زار پیڑوندہ جکھی چہنجو دے نیر لڑائے چاہ دائی افیدہ روندیاں ڈٹھائے پیر حسین نو آئیے کول زینب خاتون دے
آکے بیرات روندا بیٹھا بچ خیمے دے اللہ جانے کہ ہی گل ترو خبر آئے چاہ واہ کوڑا واہ زینب خاتون آکھی آکھی ہو جائے بیرون جی کوڑا جی تو کہ ہی گل تو دل خبر آئے چاہ پیر امام حسین فرمایا غازی نہیں پٹیندا خیمے میری آنکھ دے اتے متھے نال چوب دے لائے چاہ زینب خاتون آکھیا یا آنکھ غازی مولانو پٹ لے خیمے ادا راضی اور سیو جدم کنا تو باہر قدم اٹھائے چاہ غازی عباس ہتھ کمر تے رکھ کے اٹھیا تے رو رو کے اکھی چنیر لڑائے چاہ آیا کول پیر امام حسین دے ہاتھ بن کے قدمہ تے سیس نوائے چاہ موڑا دا تسا بین بیراما اج میرے سارے مان مکائے چاہ پر ایک علماء تیری مان میں ضرور دے سندے قیامت نو وچ پا بندیاں دے پوتر تیرے میری حیاتی دے دے کھپائے چاہ او دن ضرور اکسی میرے شباز وچ وفا دیا پنجریاں دے ڈھک لیا نہیں ہو تو جاندے کیوں قیمتی پر کٹوائے چاہ میری تا نب ویسی اللہ تیرے میری تا نب ویسی سردار میرے اللہ تیرے نان نبی دا دین بچائے چاہ میری تا نب ویسی سردار میرے آتا کیوں باپ حضرت علی دور لکائے چاہ